اپنی جوانی لٹ دی وخا لئی انہوں محمد نے اپنا بچپن وخا لیا میں ابے مولا علی نو کیڑا جواب دیواں گا علی نے منو پہلے دیارے جنم دیتا تے فرمایا سی عباس پترا کربلا جو میرے پتر حسین دی کنڈ دی راکھی کرنی آؤ حضور میں ابے مولا علی نو کیڑا جواب دیواں گا میرے حسین نبی نو سینے لایا فرمایا عباس ویرا تو میری فوج دا علمدار ہے تو ڈگ پیوں میری فوج ہار جائے گی عباس نے ہاتھ جوڑے عرض کی تھی حضور ایک باری چھاتی مار کے ویکھو او فوج کتھے گئی ہے جدا میں علمدار شان حضور کی کر کے سارے ٹر گئے نے میرے امام نے فرمایا عباس ویرا میں کیویں اجازت دیواں عباس ویرا میرا ویر لگنا ہے عباس نے مسلمانوں بڑا ترلا ماریا میرے امام نے فرمایا جا عباس جا کی تیاری کر میں تینوں نانے دے سپرد کراں مسلمانوں اجازت لے کے عباس اپنے خیمے میں آئے سیدہ زینب کول کھلوٹیاں عباس نے جڑے کربلا ول جان دی تیاری کی تھی مسلمانوں پہنا دیا چیخ نکل گئی علی دا لال ٹرن لگا عباس ٹرن لگائے سکینہ نکی جی مشک پھڑ کے لائے آئی آگے چاچے نو دے کے کہندی چاچا اللہ مشک لے جا سکینہ لی جلدی پانی لے کے آمی میرے امام دے بھی میں جڑے میں تلوار پھڑی آپ خیمیاں جو نکلن لگے سیدہ زینب بین سینے لالے آؤ مسلمان خیمیاں جو نکلن لگے نکی جی سکینہ نے چاچے دا دامن پھڑے آؤ کہندی ہوئے چاچا جب چلے 10 وعدہ کر پانی لے کے آئے گا عباس نے سکینہ نے چوکے سینے لایا اولادہ والے آپ نے سینے لا کے فرمایا نہیں سکینہ نہیں میں وعدہ کرنا وانی پانی لے کے آواں گا سکینہ کہندی ہے چاچا وعدہ کچائی کے پکائی فرمایا نہیں سکینہ نہیں تیرا چاچا زبان دا نکیا ہندیاں دا بڑا پکا ہے نہیں سکینہ وعدہ ایڈا پکا کر کے چلے آواں جی آج پانی نہ آیا تیرا چاچا بھی نہیں آئے گا پانی نہ آیا عباس نہیں آئے گا نکا جا مٹی دا پیالہ سکینہ نو پھڑایا تو فرماند نے خیمے دے وہ کھلو جا میں ہونے پانی لے کے ہونا مسلمانوں اصغر پگوڑے چلی کی جی زبان کڑ کے جاندے ہیں چاچے نو وخائی سیدہ سکینہ پیالہ پھڑ کے تے خیمے دے بوئے کی کھلو گی اولادہ والے میں کیڑا رنگ دے ماں سیدہ سکینہ جدو خیمے دے بوئے کی کھلوتی نا عباس سج سجا کے سارے مل ملا کے جدو امام حسین دے خیمے چاہے امام حسین خیمے دے نکرے لگ کے پھر روندے سن عباس دے ایک ہاتھ وچ حسین دی فوج دا جھنڈا علم ہے ایک ہاتھ وچ تلوار ہے میرے امام حسین نے جاندے عباس ویر مسینے لایا 34 سال دا حسین دا جوان ویر ایڈا جوان علی دا پتر عباس اسی کتابہ دس دیا نے کہ حضرت عباس جدو گھوڑے تے بیٹھ دے سن عربی رنگ دے سرخ گھوڑے تے وہ گھوڑا جدہ قد بھی سارے گھوڑے جو اچھا ہوں دے آپ اس گھوڑے تے بیٹھ دے سن تے عباس دے پیر پھر بھی زمین تے لگ دے ہوں دے سن ایڈا جوان علی دا پتر سلمانو جدو عباس ٹورن لگے نا تے حسین نو آخری باری ملن کہ لے جا پھٹ جاندہ ہے کیڑے رنگ چرج کرا عباس نے میرے امام نے سینے لایا متھا چومے چوم کے فرما دینے تینو کیڑے حوصلے نل ٹورا کیڑے حوصلے نل تینو ٹورا مسلمان و عباس نے ادکی دی امام علی مقام نے اجازت دیو سکینہ میریاں راواں پئی ویکھ دیے میرے امام نے سینے لا کے فرمایا عباس جا میں تینوں نانے دے حوالے کرنا ہوں مسلمانوں عباس ٹرن لگے میرے امام نے پچھو آواز ماری
فرماتے نے ویر عباس ذرا ٹھہر جا عباس نے ٹھہر کے مڑ کے ویکھے آؤ امام چہرہ وے کے فرماتے نے عباس جاؤ عباس فرماتے نے میں تیجی واری ٹرن لگیا حسین نے پھر آواز ماری عباس ٹھہری فرماتے نے میں مڑ کے ویکھے آؤ امام چہرہ وے کے فرماتے نے عباس جاؤ فرماتے نے تیجی واری ٹرن لگا حسین دی آواز عباس ٹھہر جاؤ فرماتے نے میں مڑ کے ویکھے آؤ حسین چہرہ وے کے فرمایا عباس جا تیجی باری ٹرن لگے ہاتھ جوڑے عرض کی تھی سونے ٹرن دل کیوں کر جا میرے امام نے انج کر کے پاواں کھول لیا فرمایا عباس آجا جاندی واری حسین دے سینے لگ جا جدو دا ویر حسن ٹل گیا مینوں کسے ویر نہیں ہویا کیا جاندی واری ویر کہہ جاؤ میرا ویر کوئی نہیں جاندی واری مینوں ویر کہہ جاؤ جاندی واری ذرا ویر دے سینے لگ جاؤ مسلمان میں کیڑا رنگ عرض کرا ویر مرن تے کوئی پج دیاں پاواں اے آکھن لوگ سیانے باج پراواں محمد بخشاؤ تے دوجا کون سیانے امام نے جاندی واری عباس سینے لایا فرمایا عباس جاندی واری ویر کہہ جا میرا ویر کوئی نہیں جاندیاں ویر کہہ جاؤ عباس نے سینے لگ کے قدم پھڑے عرض کی دیکھی میں ویر آخا ابے بل ویکھا ویر لگنا ہے پر جد ماں بل ویکھا میری ماں ام البنین ہے تیری ماں نبی دی بیٹی ہے ابے بل ویکھا ویر لگنا ماں پر جدو تیری ماں بل ویکھا دل جو خیال آتا ہے ابا کہتے بھی غلام بن کے رہنا ہی قیامت نو بھی غلام بن کے اٹھنا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری مسلمانوں جڑ ویلے میری ماں مٹورن لگے ویر نو ابا جڑ ویلے خیمیاں چوں نکلے کوہرام مچیا اوے گالی دا لال جا رہا ہے عباس جڑ ویلے ذوالفقار حیدری پھڑ کے کربلا وچ آئے مسلمان جدر جدر علی دے لال دی تلوار جاری ہے یزیدیاں دے سریں اڑتے نظر آ رہے ہیں عباس دی تلوار چلتی جا رہی ہے ایک موٹے نال مشک لٹکائی ہے ایک ہاتھ وچ علم پھڑے دوجے ہاتھ وچ تلوار علی دا لال لڑدا جا رہا ہے یزیدیاں دیاں دوڑاں لگ گئیاں کہندے نے ہٹ جاؤ علی دا پتر آ رہا ہے کوئی عباس دے سامنے نہیں آ رہا عباس ٹرے ٹرے میرے فرات کنارے تے آ گئے آپ نے پانی دی مشک بھر لئی مشک بھر کے گھوڑے دا منہ پانی دے نیڑے کیتا فرمایا تو جانور تیرے دنوں دا پیاس پانی پی لے گھوڑے نے مسلمانوں پیچھے کر لیا رو کے کہندا عباس میں وفادار ہاں جب تک حسین دی سکینہ پانی نہ پیتا کوئی جانور بھی پانی نہیں پیوے پہلے سکینہ پانی پیوے گے اولادہ والے عباس نے انج کر کے چلو پر کے پانی پین لگے تے بچے سکینہ دی تصویر آگئے سکینہ دی پیاس یاد آئی عباس نے پانی ڈول دیتا ایڈا وفادار عباس پانی نہیں پیتا عباس نے پانی دی مشک جڑ بلے کندے نہ لٹکائی نا سکینہ خیمے دے بوئے چ پیالہ لے کے کھلوتی مشک پانی دی بھر دی بیٹھی تو خوش ہو گئی چھوٹی جی سکینہ جی کر کے مڑ کے خیمے وال ویکھیا تے ویکھ کے کہندی اصغر ویرا چپ کر جا
گوڑے چپ کر کے جھولے لے جا او ویکھ میرا چاچا پانی لے کے پیا ہوں دائی اصغر روئی نا میں پہ ویکھ لیا میرا چاچا پانی لے کے پیا ہوں دائی سکینہ خیمے بر ویکھ کے کہندی کوئی روئے نا چاچا پانی لے کے آ رہے نوجوانوں اپا دامو سکینہ والے آئے دوڑ گھوڑا دوڑا کے خیمے والے آ رہے سکینہ والی گواہ لگیاں سکینہ اشارے پہ کر دیا میں چاچا ہے آجا جلدی آجا عباس اور دیار نے میرے امام حسین خیمے جے کوئے کھلو کے عباس جرت پہ بیخ دینے مسلمانوں یزیدیاں دی آواز آئی رل کے حملہ کرو ایک پانی دا قطرہ خیمے جی ٹر گیا قیامت تک یزیدی پیدا نہیں آئے گا ایک یزیدی نے وار کیتا عباس دا سجا بازو اٹھ گیا اب مسلمانوں سکینہ دی چیز نکل گئی میرے امام دیا کہے گئے اندھیرا ہے آ گیا ایک ظالم نے وار کیتا عباس نے مشک کھپے بازو نہ لٹکا لئی ظالم نے وار کیتا عباس دا کھپا بازو اٹھ گیا علی دلال مشک تندہ وچ لے لئی سکینہ دیا چیز نکل گئی اشارے کر دیا میں چاچا جلدی آ جاؤ زینب خیمیاں دی اونٹ اپنے وین بیٹھ کے رو رہی ہے مسلمانوں ظالمہ تیران دی بارش کی تھی ایک تیر جڑے سکینہ دی مشک وچ لگیا سارا پانی رڑ گیا ادھر تیران دی بارش ہو رہی ہے سکینہ نے جڑے پانی رڑدا ویکھیا سکینہ پیالہ چھڈیا رو کے کہندی ہے وے اصغر جنہ رو نہیں رو لے وے پانی نہیں ہوئے آنا تے دعا کر وے میرا چاچا ہے آ جائے وے میرا چاچا ہے آ جائے مسلمانوں عباس دیا نظرہ سکینہ دنے سکینہ کہندی ہے چاچا جلدی آ جا ادھر ظالمہ تیران دی بارش کی تھی 360 تیر جدو عباس سینے تے لگے عباس گھوڑے تو ٹھک لیا حسین والے آخری باری بیٹھیا عرض کی تھی بینا جلدی آ جا آگے عباس ویر نو پھڑ لے سیدہ زینبی نو تیر بج دیا بیٹھے دین تک لے جا پھٹ گیا دیکھے میں جو کہندی ہے ایکی کلا اے شیر علی دا تے دشمن سجے کھبے 360 جان بدن دے اے تیر عباس نو وجے بولی زینب تے ویر عباس سجے مڑیا وے میرے بابل جایا وے اسی پانی پی پی نچے عباس جب گھوڑے تو زمین وال ڈگن لگے نا نعرہ تکبیر عباس نے آواز ہماری ادرکنی یا اخی حسینہ میرے ویر حسین میں نو پھڑے آجے ربی لکھتا جدو عباس دی آواز حسین دے کنہ چھپائی تھی آپ نے انج کر کے لکھتے ہاتھ رکھ لیا لکھتے ہاتھ رکھ کے رو کے فرما دینے عباس حسین دا لکھ توڑ چلے ہیں عباس حسین دی کمر توڑ چلے ہیں میرے حسین توڑ دیا کربلا بلے آئے عباس جڑے لے گھوڑے تو زمین دی آگے
راوی لکھدا امام حسین دوڑدے آ رہے نے راوی جی عباس دا سجا بازو ملیا عباس دا بازو چکیا تھوڑا اگے آئے کھبا بازو لبیا تیرے امام بازو لے کے آئے آگے عباس دا سر گودی جی رکھیا رو کے فرماتے نے عباس ویرا ذرا جاندی وری اگاں کھول عباس لب ہلے عرض کی دی اکاں کی میں کھولا سونے آئے کہ آنکھ وچ تیر لگے ایک آنکھ وچ خون میرے ہاتھ کوئی نہیں سونے ہاتھ ہوندے اکاں صاف کر دا ذرا میری اکاں صاف کر دے میں جاندی واری اپنے وید دید کراں میرے حسین عباس دیاں اکاں صاف کیتیاں اکھیاں چ تیر کھجیا مسلمان میں کیڑا رنگ عرض کرایا عباس رو پے فرمایا جاندی واری رویا کیوں ہے عرض کی دی حسین سنیا میری آخری خواہش ہے بے میری لاش خیمے جنا لے کے جائی فرمایا عباس کیوں نہ لے کے جاواں تیری بہن زینب پہ اڑیک دیا او بے تیری بابی شہربانوں پہ اڑیک دیا عرض کی دی لاش نہ لے کے جاویں سکینہ پوچھ لیا چاچا پانی کی تھی میں سکینہ نو کیڑا جواب دیواں گا عرض کی دی سونیا سکینہ پوچھنے چاچا آپ شہادت دا جام پی آئے سکینہ دا پیالہ پر نہیں سکیا میں کیڑا جواب دیواں گا فرمایا حسین نے عباس جاندی وری ویر دے سینے لگ عباس سینے لگے روح پرواز کر گئی امام علی مقام رو کے سینے لایا تے رو کے فرماندے نے ویر ویراں دے اے ویری ہون دے تے ویر ویراں دیاں باواں باپ سردار تاج محمد تے ماں تندیاں چھاواں عباس دی عباس دنیا تو گئے نا امام علی مقام جدو چک کے لاش میں ٹورن لگے مسلمانوں کلیجہ ہل جاندہ پورا رون لگ پئی امام علی مقام عباس دا متھا چم کے فرما دینے اگے تو میری فوج دا پہرے دار سے عباس ویرا ہون میں نے پہرے بھی آپ دینے پڑنے نہیں عباس ویرا ہون میں نے جہاد بھی آپ کرنا پڑنا خیمے چلیا کے جدو عباس دی لاش رکھی نا سیدہ زینب ویر دے کلیجے نال کلیجہ لایا رو کے سیدہ زینب کہندی ویرا جاندی واری پہنا نال انج نہیں کری دا وی عباس ویرا اٹھ جاندے پہن دے سر دے ہاتھ تے رکھ جا مسلمانوں سیدہ زینب اسے درد نال روئی آسمان دے فرشتے تے ہوراں رون لگ پیا سیدہ سکینہ پیالہ لے کے عباس دی لاش تے کھلو گئی تے رو کے کہندی چاچا میں پانی نہیں پینا میں نہیں پینا پانی اٹھ کے ایک باری سکینہ نو سینے تے لا چچا تیری سکینہ پہ رو دی میں نے چپ کرا مسلمانوں عباس دی لاش جو کوئی جواب نہیں آیا میرے حسین نے عباس دا متھا چومیا تو چوم کے ارشاد فرما دے حسین دکھ تے سارے دا منو بڑا ہے حسین نو پر عباس اگے میرے مرید گئے سن لوکو میرا ویر بھی ٹر گیا آجے لوکو میرا ایک ویر بھی ٹر گیا آجے سیدہ زینب لاش تے کلو کے کنی انشاءاللہ مرننا اے ویر کسے دے تے نہ ہون نہ مانیا بینا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا
عباس دی لاش نو لاشاں دے وچ رکھیا نا تے آسمان وال ویکھ کے کہندے یا اللہ ویکھ لا میں حسین نے کچھ نہیں رکھیا، میں سارا کچھ دے کے تے تو کچھ نہیں منگدا، ایک عرض کرنا یا اللہ جو حسین نو کچھ دینا تے میرے نانے دا دین زندہ رکھی، میرے نانے دے دین تا قیامت زندہ رکھی۔ آسمان وال ویکھ کے فرما دے قاسم و عباس دے کے وی نہ سید ہاریا، قاسم و عباس دے کے وی نہ سید ہاریا، تیرا دتا تینوں دتا تیرے اتوں کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی، آزادی حیات کا یہ سرمدی اصول، چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر، لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول۔ انشاءاللہ باقی ذکر کل 47 آرے چرد کروں گا، اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے۔ 46 آر دے تمام نوجوان جنہاں نے اس محفل مقدسہ دا انعقاد کیتا، اجمن میلاد کمیٹی کے تمام اراکین، انتظامیہ جامعہ مسجد حاضہ، اللہ تمام نو برکت عظیم عطا فرمائے، سارے دیا کمائیاں چا اللہ برکت عطا فرمائے، اللہ سارے دیا دلی مرادہ خواہشاں نیک بنا کے قبول و منظور تے پوری فرمائے، دور و نزدیک تو احباب جتنے آئے اللہ ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے، آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ کھڑے ہو جاؤ، سلام دا ایک شیر پڑھ کے پھر دعا۔ مصطفیٰ